تفعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. ألم ما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت فعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. ستجدني إن شاء الله من الصابرين. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت فعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه ولبيبه مخبرا وعامرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سارے حضرات محبت نال ایک مرتبہ سونے محبوب دی ذات پاک تے درود شریف پڑھ گئے. جی بول احترام، قابل صد احترام، ذی وقار معززین و حاضرین، دوستو بزرگو اور بھائیو، اے عاجز نے تہاڈے سامنے اللہ رب العزت دی مقدس دے مطہر کتاب قرآن مجید فرقان حمید دے 23 سپارے دی سورہ وصافات دے وچوں صرف 4 آیات مبارکہ دی تلاوت کیتی ہے، اور آخری پارے دے وچوں سورۃ الناس
اور سورۃ الفاتحہ دی برکت واسطے تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین یا جس کو حق کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے. بیان سنن دے سنن دو بعد رب ذوالجلال میں کو اور تو کو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے. بانیان محفل نے جو ولی کامل عارف باللہ وقت بہت بڑے عالم دین وقت بہت بڑے ولی کامل جناب حضرت عبدالعزیز پیرہروی صاحب رحمت اللہ علیہ دے عیسیٰ ثواب دے اندر یہ عرس مبارک دی جو تقریب بنائیے خالق کائنات اپنے لطف و کرم دے نال سنے پاک محبوب دے طفیل اس پورے پروگرام کو اپنی بارگاہ وچ قبول فرما کے اور اس قولی اور فعلی مالی باطن دے ثواب اللہ اس ولی کامل دی روح مبارک کو ثواب پہنچاوے. آمینہ کچھ سارے حضرات عزیزان محترم اے عاجز تواڈے اس علاقے دے اندر کل تو حاضر ہے میرے برادر محترم جناب حافظ محمد اشفاق صاحب نے حکم فرمائے آپ دے حکم دی تعمیل کریں دے ہویاں کل وی بستی وینی وال تسان دوستان دی خدمت اقدس دے اندر کچھ مروضات پیش کیتے ہیں اور اج وی الحمدللہ ثم الحمدللہ اللہ نے زندگی بخشی ہے اور تسان دوستان دی خدمت وچ حاضر ہاں. جیڑی گفتگو کل وینی وال ختم ہوئی بقیہ حصہ جو رہ گیا اور اج بستی پرہار دی اس جامع مسجد دے اندر اللہ دے قرآن وچوں سنے پاک نبی دے فرمان دے نال پیش کرنا چاہنا. جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام اے مہینہ ذلحج شریف دا مہینہ ہے اج یوم عرفہ ہے اج نامی دا نہیں ہے کل ذلحج دی دا تاریخ ہو سی کل عید دا نہیں ہے. اللہ تعالی ہر مسلمان دی قربانی اپنی بارگاہ وچ قبول فرماویں اور بخش دا ذریعہ بناویں. ایک حدیث مبارکہ یاد آئی جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم معراج والی رات جب اپنے گھر وچ اٹھ کے جبرائیل امین دے نال بیت اللہ دے اندر آئے تو جناب حضرت جبرائیل امین نے میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت والی رسالت والی کچہری دے اندر آپ دی خدمت اقدس دے اندر جو اللہ دے طرفوں جنت وچو بوراک گھن کے آئے جبرائیل امین نے پیش کیتا روح الامین نے پیش کیتا عرض کیتی یا رسول اللہ خالق کائنات نے تہاڈے واسطے جنتی براق بھیجے سنا ہی براق دے سوار تھی وہ اور بیت اللہ تو بیت المقدس دے اندر تمام انبیاء علیہ السلام تہاڈی انتظار دے اندر استقبال واسطے موجود ہیں. بیت المقدس دے اندر پہنچ کے انہیں نبیوں دی امامت بھی فرماؤ اور پھر خالق کائنات دے ہاں چلنے. اللہ نے اج تک آسمان دے سدوائے جبرائیل امین نے عرض کیتی یا رسول اللہ اے سواری دے سوار تھی وہ چاہی دا دئیویں ہاں سنے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم خوش تھی پوین ہاں فرماوینا جبرائیل اللہ دا بہت بڑا احسان ہے کو بے نیاز اللہ نے میرے واسطے جنت وچوں براق بھیج دیتے اور میں تے سوار ہو کے سفر کرنے لیکن اے نہیں فرمایا
سونے پاک نبی دے اکھاں مبارکاں وچوں آنسو آ گئے۔ مسلمانو اسا اپنی جفا کو دیکھو، سونے محمد کریم دی وفا کو بھی دیکھو۔ جبرائیل امین دے اکھاں مبارکاں وچوں آنسو آئے، عرض کرن لگے، جبرائیل امین عرض کرن لگے، یا رسول اللہ کیوں پہ رون دے ہو؟ فرمایا جبرائیل میں رووانا کیا کراں، اج اللہ میں کو عرشاں دی سیر کروانی ہے، میرے واسطے جنت وچوں بوراک آ گئے، اتنا بہت طویل سفر اللہ نے میں کو براک دے سوار کر کے میں کو سیر کراونی ہے، پر جد میری امت صدیاں ہاں ستیاں ستیاں قبراں دے اندر بھکھی اور پیاسی اپنے قبراں وچ اٹھی سی، اللہ سہی اٹھے سن، میدان معاشر دے اندر کھڑے ہو سن۔ قرآن فی یوم کان مقدارو 50,000 سنہ، 50,000 سال تک نہیں ہو سی، سب لوگ قبراں وچ اٹھی سن، ایماندار وی قبراں وچ اٹھی سن، مومن وی قبراں وچ اٹھی سن، منافق وی قبراں وچ اٹھی سن، یہود و نصارا وی قبراں وچ اٹھی سن، ہر انسان اپنے اپنی قبر وچ اٹھی سی۔ فرمایا جبرائیل 50,000 سال دہک نہیں ہے، ول پل سراط درست ہے، جہنم تو گزر کے جنت داخل تھی انہیں، میں کو اے دسا میرے اللہ نے میری امت واسطے سواریاں دا کیا انتظام کیتے، میری امت کی میں پیدل سفر کرے سی، میری امت کی میں پیدل سفر کرے سی، 50,000 سال دا ایک دیں پل سراط دا طویل سفر، میری کمزور امت کی میں سفر کرے سی۔ جبرائیل امین نے گردن جھکائی، اللہ فرمایا جبرائیل، جی میرے اللہ، فرمایا میرے محبوب کو سلام دیو تے میرے محبوب دے سامنے عرض کر کہ سونا اللہ کریم فرمینن، تو سب پریشان نہ تھی وہ براک دے سوار تھی، وہ تواری امت قبر وچ وجہ اٹھی سی دا، میرا پہلے سوارے نے انتظام کر چھوڑے سا، میں رب سواریاں دا پہلے انتظام کر دے سام۔ جنہ جنہ دوستاں نے قربانیاں دے حصے یا قربانیاں دے جانور پالے ہوئے، کل قربانی کرنی، ذرا غور فرماؤ، صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ، اللہ کریم نے تہاڈے واسطے جنت وچ براک بھیجا، پر سارے سوارے کیڑے ہو سن جو سارے قبراں دے آ کے کھڑے ہوئے سن، اساں قبراں وچ اٹھ کے انہاں سواریاں دے سوار تھی سوں، میدان معاشر دے نہ پہنچنے، پھر ہن سواریاں دے سوار ہو کے جنت داخل ہونے، او سواریاں کیڑے ہو سن، او کیڑیاں سواریاں ہو سن، کوئی ابلک گھوڑے نہ ہو سن، خچر نہ ہو سن، کیا سواریاں ہو سن؟ احادیث مبارکہ دے اندر آئے، رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میرے غلام وفادار و جان نثار و جنت حق دار، جی یا رسول اللہ، ابھی و امی فدا کا، سونا سنا پیو، ماں قربان، اولاد قربان، جن جان قربان تھی وے، ارشاد فرماؤ، فرمایا جائیں دنیا دے اندر اللہ دی رضا دی خاطر میرے ابے ابراہیم علیہ السلام دی پیاری سنت کو ادا کیتا، قربانی کیتی، قربانی دے جو جانورن، قربانیاں دے جانور جو اللہ دی رضا دی خاطر ذبح کیتا گن، دنیا دا دکھاوا نہیں اور شریکاں دا دکھاوا نہیں، اپنی واہ واہ کھواون دی خاطر ارادے نال قربانی نہیں کیتی، عرش والے رب کو راضی کرن دی خاطر، فرش والے مصطفیٰ کو راضی کرن دی خاطر، جس دنیا دے تے اللہ دی رضا دی خاطر قربانی کیتی ہے۔ لوگو سنو، مدینے والے محبوب نے فرمایا، جے جانور اللہ دی رضا دی خاطر ذبح کیتا ونجے، قربانی والے جانور دی گردن دے خون دا پہلا قطرہ جا زمین دے نہیں وندرا، پہلے معاف فرما دیندے، اللہ پہلے معاف فرما دیندے، اور معافی کے کو ملدی ہو کو جو اللہ دی رضا دی خاطر قربانی کرن دا پے، اللہ دی رضا دی خاطر اگر ای نیت نال قربانی کرے سائی، کیا اکسی میرے بھیرا، میرے بھیرا جن، میرے بال اے شریک دے بوہے دے ونج کھڑن، تھاں چاہ کے ونج کھڑن، بے دے گھر دی تنگ کر کھڑن، اگر میاں او کرن دا پے تاں ماں ہی کر سکدا، میاں فلانا بندہ 10,000 دا بکرا کھینا ہے، واہ بھائی واہ، میرا شریک 10,000 دا کھینا ہے، میں 15,000 دا کھینسا، ای اوچڑ بازی دے اندر، ای مقابلے دے اندر اگر قربانی کرن دا پے، قربانی دا کوئی فائدہ نہیں، او گوشت بیٹا کھاندے میاں کہ میں قصائی دے پھٹے تو گوشت گھنا ہے، آپ ہی کھاندا پیاں، بالوں کھویندا پیاں۔ اللہ سی قرآن نے فرمایا نہیں، فرمایا لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالھا التقوی، اللہ نے فرمایا، فرمایا میرے حبیب نہ کو آکھو اے جڑے قربانیاں دے جانور میں کوئی نہ جانوراں دی لوڑ نہیں، قربانیاں دی گوشت دی لوڑ نہیں، خون دی لوڑ نہیں، اللہ سیاں تے کو کیڑی شے دی لوڑے، فرمایا میں رب دے دیناں، ولا کی ینالھا التقوی، کتنے میں اللہ دے در کولوں تقوی محبت دے نال قربانی کرے نیں، میں اللہ انہاں دے ذوق کو، انہاں دے شوق کو، انہاں دے محبت کو، انہاں دے جذبے کو میں اللہ دیکھنا چاہنا کہ میں اللہ دی رضا دی خاطر کتنے جذبے نال، کتنی محبت نال قربانی کرنا چاہنے نیں۔ اگر شریکاں دا دکھاوا ہے تے کوئی قبول کہ نہیں، جگر رب دی رضا تے محبت جذبہ ہے، اللہ بخش دا ذریعہ بنا چھوڑے نیں۔ اللہ اللہ، قرآن کریم وچ بھی آئے نا، اللہ سیں فرمائے
کہ میرے حبیب آپ اعلان فرماؤ چاہ میرے حبیب آپ اعلان فرماؤ عزیزو کوئی تلمی ماتوا نہیں کوئی قصہ یہ کہانی یا ڈوڑا پیش نہیں کرنا پیا اللہ دا قرآن نے اٹھواں سپارہ ہے پہلا پاتھ یا آخری رکوے تو درود پڑھ میں قرآن شریف پڑھا پڑھو فرمایا قل انی صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين قرآن نا فرمایا قل محبوب فرما دو ان بے شک صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیایا میری زندگی و مماتی اور میری موت للہ اللہ دے واسطے ہے رب العالمین جو تمام عالمین دا پلن والا ہے کیا مطلب حضور نے فرمایا میرے غلام وفادار جانی سارا جنت دے حق دارو میں نمازاں پڑھدا تو اللہ دی رضا دی خاطر قربانیاں کرے نا تو اللہ دی رضا دی خاطر نمازاں پڑھدا تو اللہ دی رضا دی خاطر زندگی دا ایک ایک لمحہ پہ گزرنا تو اللہ دی رضا دی خاطر جن دنیا کو چھوڑ کے اپنے خالق اور مالک کو ویساں تو اللہ دی رضا دی خاطر معلوم ہویا جڑا عمل اللہ دی رضا دی خاطر کیتا ونجے جڑا کرے نا پے اون دے واسطے بخش دا ذریعہ جن دی خاطر تھیندا پے اون دے واسطے بخش دا ذریعہ ہے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ ساڈے واسطے کیا ہو سن سواریا تو جناب امام الانبیاء صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا میرے صحابہ جی فرمایا جڑا قربانیاں دے جانورن جنا جانورا کو تو سا قربانی والی دی مہار اللہ دی رضا دی خاطر ذبح کریں دیو جنا قیامت دیو سی اللہ کریم ہنا جانورا کو براک بنا کے تو دے قبران دے کھڑا کر دے سل جڑے ویلے میری امت دا ایماندار بندہ اللہ کو وحدہ لا شریک منن والا میں سنے پاک محبوب دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفت دے ایمان رکھن والا پر میں اللہ دے رسول کو منن والا قیامت قیامت کو منن والا فرمایا جے قبر بھی چوٹھی سی تو جناب سواری پہلے انتظار دے اندر او سی او حکم نتا ویسی او قبر بھی چوٹھی جن والا میرے سونے پاک محبوب دا غلاما پیدل نہ چل کیونکہ تو دا سوار تھی من دا دیاں میں ایک او وقت دا تیرا وجود کنا تو عالم اروا دے اندر میں اوت وی بڑی شان دے مقام دے نال میں پھر اتو سفر کر کے اپنے ابے دی پشت دے اندر آیا جتنا عرصہ میں اللہ نے تے کو ابے دی پشت نہ رکھا تو اپنے ابے دی پشت نہ سیر کرے نہ رہ گیا پھر وقت آیا تو اتو منتقل ہو کے سفر کر کے پھر تو اپنی اما دے شکم مبارک دے اندر آیا اوتھ کنتے وقت گزارا اما دا پیٹ تیرے واسطے سواری بنا رہ گیا بستر بن گیا پھر تیری ولادت با سعادت ہوئی دو سال اڑھائی سال تیری اما نے تے کو دودھ پلایا تے کو اما نے ڈھاگ دے چاہتا مونڈے دے چاہتا چھاتی نال لایا کرے ابے دے مونڈے دے سوار تھی نا میں کرے ماں ڈھاک دے چیندی آئی پھر میں پھر تو چلن لگاؤ تیرے واسطے سواری اندے انتمام ہو گیا کرے گھوڑے دے سوار تھی نا میں کرے خطر دے والخیل والبغال والحمیر لترکبوها وزینا اللہ نے فرمایا گھوڑے دے خچر میں اللہ نے تواڈے واسطے بین زینت واسطے عزت واسطے سواری دے سوار تھی وہ او میرے بھائیو فرمایا دنیا دے تو سواری کرن دا عادی بن گیا میں ول عادی بن دو بعد دنیا تے میں اللہ کو راضی کریندا رہ گئے میرے محبوب کو راضی کریندا رہ گئے میرے پاک محبوب دا سچا غلام بنا رہ گئے میں خالق کائنات دی رضا دی خاطر دنیا دو تے جانور خرید کر کے تو میں اللہ کو راضی کرن دی خاطر ذبح کر کے غریباں دے مسکین کو کھویں دے رہ گیاں میں اج آپ میں اللہ دی رحمت غالب ہر شے دے تے اے سوار ہیں اے تیری قربانی دا جانور ہے میں اللہ نے ای سواری کو براق بنا کے تیرے قبر دے کھڑا کر دیتے بس تو ای سواری دے سوار تھی او تو نہیں کانڈ دو نہ لہے جب تک تو جنت داخل نہ تھی ونجے حدیث نل ثابت ہے تو مسلمانوں کل قربانی ہے خیال کرا ہے جانور جویلے قربان کر رہے خاص کر جڑے اے حصے والے ہمار کا ہے نا ایک خصوصی خیال کرے سن خصوصی خیال کرے سن کہ نہیں جویلے گوشت تقسیم تھی وان سات حصے تے بن سن نا صحیح سات حصے ولدید لا کے بیٹھے رہے دل وچ آیا بیٹھے ماں یہ جڑی نلی اڑے ویندی بھی نلی میرے پاس آ ونجی ہاں نا
اے گوشت میرے حصے وچ آویا تے جڑا اے چربی والا حصہ ہے پے اے بے بھائی والد پتہ چلے ونیا نا اگر ای اہمیت کر گئی تے حصہ ختم تھی ویسیا اللہ دی رضا دی خاطر اون ونڈ دے راضی تھی میں بیاں بھراواں کو بھی آکھیں جو حصے وچ آ گئے او کو قبول کر ول ہوں حصے کو ترے جیں تقسیم کریں ایک رشتہ داراں میں تقسیم کریں ایک جناب علاقے دے غریب لوگاں میں تقسیم کریں تریجا حصہ اپنے اولاد واسطے رکھیں تو عزیزان محترم دعا منگو اللہ تو حکم کو اپنی رضا دی خاطر قربانی کرن دی توفیق عطا فرماوے آمین دا کھو جی وعدہ نال اینے ہولے ہولے آکھو چا تو خیر میں عرض پیا کہ نہ ہم دگال چل پئی عمل اوہ قابل قبول جو اللہ دی رضا دی خاطر کیتا ونجے اللہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام دے امتحان ہے امتحان ہے امتحان اللہ نے کوئی ایک تھوڑا کی دے وے ابتلا ابراہیم ربہ بکلمات فتمہن اللہ سے فرمائے میں اپنے خلیل کو آزمائے ابراہیم کو آزمائے پھیسر دی جات دی آزمائے پھیسر دے کلمات نال آزمائے کدہی نمرود دے نال منادرہ کرا کے آزمایا کدہی نمرود دے چخے دے اندر آزمایا کدہی او خداوندی حویلی دے اندر بھیج کے اللہ دے خلیل ہتھیار چا کے او حویل خداوندی حویلی دے اندر پہنچ گئے چھوٹے خدا وڈے خدا نیلے خدا کالے خدا سارے بامن جو نام مراد موجود ہن اللہ دا یار جو گئے اللہ دی محبت وچ بن کے پیچھے ول کے نہیں سیدھا او ہتھیار چا کے تے اے سر دے اندر مرے گنجے ہن دے ٹٹے پے ہن زلفاں والے ہن دے ٹٹے پے ہن اور کہندا نک توڑی تا کہندا منہ توڑی تا کہندا پیر توڑی تے سب دا جنا ایسا آپریشن کیتا اللہ نے آپریشن دا ذکر قرآن وچ کر چھوڑے گا قیامت تک آون والا ہر ایماندار یاد رکھے سی ایویں اے مر گیا کہنا اے نہ مر با کٹ کٹ دیتا تباہ کر دیتا پر جے انہاں دا وڈا سردار نہ ہوندے منہ دے اوتے جناب کلہاڑا رکھ دیتا او کراشن کوف رکھ دیتی وڈے دے سر تے تاکہ آون والے دیکھن آون والے دیکھن شاید ہو سکدے وڈے خدا آرڈر کیتا ہوئے تے چھوٹا نہ منیا ہوئے تے کو وڈی وڈے کو لگ گئی ہوئے کاوے تے چھوٹے کو پکڑ کے تے مارا ہوئے چا ہیندے کو آ کے سوال کھڑے کرے نا اکو وے فابو ہیت الذی کفر اللہ کافر کو ہدایت نہیں دیندا کافر کو ہدایت نہیں دیندا واللہ لا یہد القوم الظالمین اور نہ ہی ظالم کو ہدایت مل دی ہے تو عزیزان محترم بہت امتحان بڑے بڑے امتحان آئے بر ایک امتحان بھی ابھی آیا اللہ سے حکم دیتا نا خلیل جی اپنی گھر والی کو کل تو سنیا ہا اپنی گھر والی کو اپنے بیٹے اسماعیل کو نو اللہ او ملک عرب دندر پہنچا گھننا ہے نا بھائی گھننا ہے آئے بلہائے وقت آیا او مسلمان اللہ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے کلون جناب حضرت حاجرہ پاک نے پوچھا فرمایا اللہ دے پاک خلیل میں کو جو مقام دے بلائی ویندے وے جتے کوئی میرے پیکیاں دا گھر کہنی رشتے داراں دا گھر کہنی کوئی انسانی آبادی کہنی میں کوئی تے کلے بلہا کے کیندے سپرد کیتی ویندے ہو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا حاجرا میں تے کو کوئی انسان دے سپرد نہیں کیتی ویندا میں تے کو اللہ دے سپرد کیتی وینا اللہ دے سبرد کیتی وینا جناب حضرت بی بی حاجرہ پاک یہ جملے سنے خوش ہو گئی راضی ہو گئی آپ واپس ولی اپنے بیٹے کو چاگی دا اے میاں سنو ساری تفصیل کل تساں سنیے لیکن وقت گزردا گیا حضرت اسماعیل علیہ السلام کچھ وڈے ہو گئے اللہ دا قرآن گواہ ہے جناب حضرت اسماعیل علیہ السلام اپنے ابے دے نال دوڑن دے قابل ہو گئے بھجن دے قابل ہو گئے کاروبار کرن دے قابل ہو گئے جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر جناب حضرت اسماعیل علیہ السلام اپنی اما حضرت حاجرہ پاک دے کولن اللہ دے نبی کو خواب آئے مسلمانو یاد رکھو نبیاں دے خواب جھوٹے کہنی ہوں دے نبیاں دے خواب وہمی کہنی ہوں دے نبیاں دے خواب خیالی نہیں ہوں دے بلکہ نبی دے خواب اللہ دی وحی ہوں دیئے جیویں نبی پاک ہوں دے نبیاں دے خواب بھی بے عیب ہوں دے توجہ ہے بکھے بندے کو تے امید نہیں نسی دعا منگو اللہ تو حکم کو اللہ تو حکم کو سونے محبوب دی سنت دے عمل کرنی توفیق عطا فرماوے آمین دا کھو جو چی واد نال یار میرے خیال تے رواج کہ نہیں بستی پھر ہار دے اندر آمین آکھن دا اے آمین دا من اللہ قبول فرما آمین دا من کیا ہے اللہ قبول فرما دعا منگو چا اللہ تواری میری حاضری قبول چا فرما میں آمین دا کھو چی واد نال مسلمانو سنو نبیاں دے خواب سچے ہونے جناب حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیتا خواب ابراہیم پاک نے نہیں خواب دیتا وقت گزرتا گیا پھر آپ دی نسل مبارک دن ہے کہ بے اللہ دے نبی نے بھی خواب دیتا او اللہ دا سنو جناب حضرت یوسف علیہ السلام نے بھی خواب دیتا
او خواب بھی اللہ نے قرآن کریم میں بیان فرمائے نبی دی جھولی وے ستا پے یوسف علیہ السلام خواب دے دے پن کیا دے دے پن خواب دے دے پن خدا دی قسم نبیان دا خواب بھی قرآن دن موجود ہے نبیان دا خواب بھی قرآن کریم دن موجود ہے آپو نیا کر سنو کہ نبی نے کیا خواب دی تھا حضرت یوسف علیہ السلام نے فرمایا ابا جی میں سونا پترا فرمایا نے ابا میں خواب دی تھیم ہونے ہونے خواب دی تھیم جید جی میں وڈی حیاتی ہوئی دس دس ہی کہ جہاں خواب دی تھی ہون ابا خواب بیٹا خواب دسین دا گے ابا سن دا گے رب نے ارشان قرآن بنا چھوڑے کیا فرمایا اِن قال یوسف لِأَبِيهِ يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين جناب حضرت یوسف علیہ السلام نے فرمایا ابا میں خواب دیتھم خواب دندہ دہدہ پیاں ستا پیاں میں کو نندر آئی نندرچ دہدہ پیاں ایک سورج وی ایک چندر وی یارہ ستارہ وی میں یوسف کو سجدہ تعظیمی کریں دے پین جناب حضرت یعقوب علیہ السلام نے حضرت یوسف علیہ السلام دا خواب سنے خواب دی تعبیر دیتی او جند جی نے میرا پترا جا خواب میں کو سنائی یو خواب بھیراواں کو نہ پیا سنانے بھیراواں کو نہ پیا دسانے او لوگو سنو نبی یعقوب نے کیا جواب دیتے پتر نے خواب دیتے ابے نے خواب سن کے جواب دیتے کیا پھر میں قال یا بنی لا تقصص رؤیاك على اخوتك فيكيدوا لك كيدا پر میں نے او میرا سونا بچنا جڑا خواب میں کو سنائی ایو خواب پیرا میں کو نہ دساویں متن تیرے بارے دن نہ کوئی مکر و فریب کرن لوگو سنو او بستی پیرہار تے غیور سنی مسلمانو سنو جناب حضرت یوسف نبی نے خواب دیتھے بیٹا نے خواب دیتھے ابے نے خواب سنے خواب دے دیکھن والا وی نبی ہے خواب دے سنن والا وی نبی ہے خواب دے دیکھن والا وی نبی ہے خواب دے سنن والا وی نبی ہے ایتھو پتر خواب دیندا پے ابا خواب سندا پے آ ذرا گاں چل ایک او مقام ہے ہن ابا خواب دیندا پے دے نال پتر خواب سندا پے وجہ ہے ابا خواب دیتھے پتر نے خواب سنے جناب حضرت ابراہیم علیہ السلام کو خواب آئے کیا ہے سائیں خواب آئے خواب پہلی رات دیتھے نے کڈن یو ذل حج دا مہینہ ذل حج شریف دا مہینہ ایو عشرہ خواب دن نہ دیتھے نے کہ حکم کرن والا کوئی حکم کریں دے منہ یارا منہ خلیلہ اٹھ اللہ دے نام دی قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام اٹھن بیدار تھن نبی انتظار کیا کرنی آئی نبی اندے خواب اتے سوچنا دے نہیں پوندا نبی دے خواب جو آئی اللہ دا حکم جو ہا صبح کو اٹھے نے سو جان وردی قربانی کیتی اے نے سو بکرا کوہے دیتے نے زبا کر دیتے نے قربانی کر دیتی نے وقت دوجھی رات آئیے اللہ دے نبی نے وقت خواب دیتے خواب دن حکم تھے میرا یارا میرا خلیلہ اٹھ قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام نے صبح کو اٹھ کے سو اٹھ دی قربانی کیتی ہے کتنی سو اٹھ دی قربانی کیتی ہے صد نبی بھی سو اٹھ دی قربانی کیتی ہے صدی نبی نے بھی خلیل پاک نے بھی قربانی کیتی ہے مر ایک او وقت تھا
میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم قربان گاہ دے اندر مدنی سرکار سو اٹھ گھن کے آئے کھنن سو اٹھ سو اٹھ تو میں دا بکرا خرید کرے نے چیل دیت رکھے نے پیچھے دے دے اگے دے نے شریکا وچ وی نا گریج پوے تے قربانی وی تھی پوے جناب امام الانبیاء صلی اللہ علیہ والہ وسلم سو اٹھ گھن کے آئے کھنن قربان گا دے اندر رحمت والے پاک نبی قربانی کریں دے پن وہ یارا دیکھ دا سہی جانورا کو سنے محبوب دے نال کتنی محبت ہے کتنا پیار ہے کتنی سنیانے اساں دا جناب قربانی کرو ستے بھائی وال کتھے تھے پن پیرہ وچ رسے پاتی پی آئے وال گردن وچ رسا پاتی پی آئے وال اندی چیل وچ رسا پا کے سارے بھائی وال زور لا کے جانور کو سٹین دے پی آئے گھیل گھیل کے سیدھا پہ کرے نے لوگو اللہ دی قسم میں کتاباں وچ پڑھے جڑے ویلے رحمت والے پاک نبی نے قربانی کیتی ہے سنے پاک نبی نے اٹھ کو بدھا کہنی سچا کہنی پیر نی بدوائے حضور نے اشارہ کیتے اٹھ اپنے آپ لمبا تھیندا گے اوہ لگا سنا سنا سونے پاک نبی دے نال کتنے جانوار کو محبت ہے کتنا بڑا پیار ہے سونے پاک نبی نے اپنے رحمت والے ہاتھ دے نال اٹھ دی گردن دے چوری رکھی ہے پڑھے نے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر ایک اٹھ دی قربانی تھائی ہے خدا دی قسم کوئی ثابت نہیں کر سکدا کہ کوئی جانور کو پکڑ کے آیا ہوئے سونے پاک نبی فارغ تھن بیا اٹھ اپنے آپ لین دن را کے لمبا تھی گئے گردن سٹ دیتی ہے گردن سٹ دیتی ہے سونے پاک نبی نے وقت فرمائے بسم اللہ اللہ اکبر حضور نے دیبا کر گی دے دوستو سنو جانوراں دی دل دی تمنائی ساکوں حضور اپنے ہاتھ دے نال زیبا کرن اپنے ہاتھ دے نال قربان کرن حضور ہے جو جانور کو زیبا کر کے ہٹ دیں دوجا جانور دوجا تری جات اپنے آپ رحمت والے پاک نبی دے سامنے آ کے گردن جھکا دیندا حضور دے پیرا مبارکہ کو لبن دے نال بوسے وی دیندا ترجمانی کراں بل گئی آنکھوں اٹھان کنا یا رسول اللہ ہن میری واری ہے میاں کلو پہلے میں کو اللہ دے راہ دے زیبا کرو یارا ایک نہیں دو نہیں ساٹھ اٹھ دو تے رحمت والے پاک نبی نے آپ تکبیر پڑھیے وت چالی اٹھ باقی بچ گیا حضور نے حکم کیتے ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کو حکم فرمائے میرا علی باقی جڑے اٹھ نہیں نہ کو تو آپ زیبا کر چا میرے بھائیوں دیکھو دسائی رحمت والے پاک نبی نے کیسی محبت نال قربانی پیش کیتی ہے وت کیتی کہندی خاطر فرمائے نے یا اللہ میں نے قربانی قبول کرا کر جا میں اپنی امت دے طرف قربانی کی تھی کھڑا امیر و غریب و نال ایمان دے دسا ہوا نال ایمان دے مسجد میں بیٹھے ہیں کوئی جو بندہ ہے جن سال ایک بکرا جے دمبا پالیا ہوئے یار میں اپنے محبوب دے طرف کرے سا کوئی ہے ہی ہو جی دسو دس آئی ایک بندہ کوئی ہوئے جائیں سونے یار دی محبت وچ بکرا پالیا ہوئے کہ میں اپنے یار دے نام دا کرے سا اے حضور حضور دا اپنی امت دے طرف قربانی کیتی کھن کہیں امتی وی کیتی اچھا حضور ساری قربانی دے محتاجن سد دام تے محتاجن اوے کائنات ملیے تو یار دے صدقے ملیے اگر جڑا ایماندار سنے محبوب دی محبت وچ محبوب دی آل محبوب دی ازواج دے واسطے جڑا ایتھ قربانی کریں دے انہاں دا اعلی مقام ہے اعلی درجے ہیں پر ایویں سمجھے اپنی بخشے دا سامان تیار کیتی کھڑے ہاں اپنی بخشے دا سامان تیار کیتی کھڑے اللہ تو جناب حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیتھے کیا دیتھے سائیں خواب دیتھے نے خواب دیتھے نے دو جنی وار وی سو اٹھ قربان کیتے نے یارو دو جنی وار وی سو اٹھ قربان کیتے نے ایو نامی دا دی آئی دے نامی دی رات آئی نامی دا دی نامی دی رات خلیل پاک سنتن رب والوں خواب دندہ حکم تھے میرا یارا میں رب دینا دی پیاری قربانی کر محبت والی پیاری وال پیاری قربانی کر جناب حضرت ابراہیم علیہ السلام نظر دے وچوں بیدار تھے آخر اللہ دے یارن یار یار دے رات کلوں واقف ہوں دے ہے نا یار یار دے رات کو جان دے خلیل پاک سمجھ گئے اے قربانی جانوراں دی کیتی کھنا بر رب والو حکم تھیندے پیاری قربانی کر کہنا دے اندر ہر شاید نگاہ پھوائیے بر اسماعیل پاک نوں بھی ہے کوئی پیاری شاید نظر نہیں آن دی
پتر کولوں بھائی کوئی پیاری شے نہ دے نہیں آندی او میرے بھائیوں جناب حضرت ابراہیم علیہ السلام رات دا خواب دیٹھے صبح کو ٹھیکے چل پین اللہ دے خلیل تشریف گدیاں نے اللہ دے نبی آئن کتھا آئن جناب حضرت بی بی حاجرہ پاک دے کولن جے کو بیت اللہ دے اندر بلہا کے اللہ دے سپرد کر گئن حضرت ابراہیم علیہ السلام تشریف گھنن فرمانے حاجرہ جی فرمائے اسماعیل پاک دی تیاری کراؤ روایت وچ ہے ایک دفعہ بی بی حاجرہ پاک نے پوچھے فرمانے سونا کدے گھن ویندے وے کدے گھن ویندے وے خلیل پاک نے فرمایا حاجرہ میں اپنے بادشاہ کول گھن وینا میرا او بادشاہ ہے جو بادشاہ اکبر ہے ساری کائنات دا بادشاہ ہے ساری کائنات دا سردار ہے اج میں اپنے بادشاہ دے نال ملاقات کراونی ہے صیغہ رات دے اندر گال فرمائیے جناب حضرت بی بی حاجرہ پاک نے اپنے سونے بیٹے دی تیاری کرائیے اسماعیل پاک دی تیاری کرائیے مسلمانو جن دی تیاری تھیندی پئیو کون ان اکھوں اللہ دے نبی ان اتنے سونے ان اتنے سونے ان علامہ کاشفی رحمت اللہ علیہ نے لکھے کہ اللہ دے آسمان تلے زمین دے اتے مشرق تو مغرب شمال تو جنوب پوری کرہ ارد تے اسماعیل دے حسن دا کوئی مقابلہ نہ کر سکدا ہا اتنے سونے ان مسلمانو سنو جناب حضرت بی بی حاجرہ پاک نے پتر دی تیاری کرائیے حضرت اسماعیل پاک نے تیاری کیتی ہے سونا لباس پاتے اکھاں دے اندر سرما لائے او میاں زلفاں ٹہائن خوشبو لائیے فرمانے اللہ دا یار خلیلا جی پتر دی تیاری تھی گئی ہن گھن ول اپنے بادشاہ دے کول جڑے ویلے جناب حضرت ابراہیم علیہ السلام اسماعیل پاک نوں لا کے روانہ تھیون لگے حضرت ابراہیم علیہ السلام نے چھری وی چاگی دیے ہاتھ دن نہ رسی وی چاگی دیے او میرے بھائیو سنو بر نبیاں دا گھرانا شکی کہ نہیں ہوندا بولا دے سیار نبیاں دا گھرانا شکی کہ نہیں ہوندا اگر شکی ہوے نا حضرت حاجرہ پاک پوچھے اللہ دا خلیلا پتر کو تیاری کرا کے چھری کیوں چاہتی وے نے رسی کیوں چاہتی وے نے چھری دے چاون دی وجہ رسی دے چاون دی وجہ دا دسا اللہ دی قسم نبی دی گھر والی نے اے نہیں پوچھا نبی اسماعیل دی اماں اے نہیں پوچھا پر میں نے خلیل پتر نے تیاری کر گی دی ونیو اللہ تو ہڈے چلن کو قبول چا فرماوے مسلمانو جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے لال کو اسماعیل پاک نال لاگی دے ہن پتر نال نال ٹر دے علماء نے لکھے کہ اسماعیل پاک سجے پاسوں دوڑ دین کئی ویلے کھبے پاسوں دوڑ دین لیکن اپنے ابے دے اگوں نہیں دوڑ دے کیوں اکھو نبی نبی ہونے ام جا پتر سندنا ہوندے کرے پیو دے اگوں نہیں ٹردا پیو دے اگوں نہیں ٹردا ابے دے اگوں پتر نہیں ٹردا شرم و حیا والا دھج نال ابے دے اگوں نہیں ٹردا او نوجوانو اج دا او وقت آ گئے اج دا پتر آ کر کلو اپنے ابے نال مصافہ کر کے راضی کانی پت کو جھپی پا کے ابے کو ملن کیتے تیار کانی سوٹ کو کلف لگا کھڑے بابا قسمت نہ لگو اے پتر ایویں ہاتھ پیا کرے دے ہاں نال ای گل نہیں پیال دیندا متن میں دے کپڑاں دا کلف نہ خراب تھی ونجے پتر بولن کی تے تیار کنی پر خدا دی قسم ابے دا ادب دیکھ اسماعیل پاک چلدا دا پے اگوں نہیں دوڑدا بلکہ سجے دے کھبے پیچھے ٹر دے پر اپنے ابے دے سامنے نہیں چلدا شرم و حیا دی وجہ نال شرم و حیا دی وجہ نال اگوں نہیں ٹردا ہائے پر یار سن سفر کریندیاں پتر بھی نہیں پجدا ابا میں کو کیڈے گی دیوے نے حق دا بندا نا او مترئی اما جو آکھیا ہاں جلتی کر ان ماں پتراں کو گھر وچ اوتھے پہنچا کے آ میڑا چڈے ویا بسیاں ہون دا آ گئے اون ویلا تے کو یاد ہے جے اسا ماں پتراں کو گھروں کڈ کے تے او کعبے وچ بلا گیا ہاں ہائے ہائے جڑا حلال ہی ہوندے کرے ماں دے پیو کو میڑا نہیں دیندا میڑے دیون والے نبی دے نبی سبحان اللہ حلال ہی پتر نہ ماں کو مینا دے سکتے نہ بابے کو مینا دے سکتے نہ پیو ماں کو مینا دے جو کہ ہاں اساں دسو دسائی مسلمانوں سنو معصوم نبی جناب حضرت اسماعیل علیہ السلام ابے دے نال ٹر دے وینن کھیڑ دے وینن خوشی دا عالم ہے
خلیل پاک چلدیاں چلدیاں کتھے پہنچے میدان مینا دے اندر پہنچے میدان مینا دے اندر میدان مینا دے اندر این ہن ابا بھی موجود ہے پتر بھی موجود ابا وی نبی اے دے پتر وی نبی اے ابا وی نبی اے پتر وی نبی اے ابا کون اے خلیل اللہ پتر کون اے اکھو ذبیح اللہ جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے سونے پتر کو ہی میں سامنے کھڑا اے کیسا منظر ہو سی جدا ابے نے شفقت نال پیار نال محبت نال میں سامنے کھڑا کے ایویں مونڈے دے ہتھ رکھ کے پچھا سی میرا بچہ میں تیرے کولوں ایک گال پچھدا میں تیرے کولوں ایک گال پچھدا پتر عرض کیتا سی نا ابا ارشاد فرماؤ ابا سارے جی آؤں دا بابا ٹائم ہی کہنی سارے کو ٹائم ہی کہنی ہاں ہاں بابا کہ نہیں ویندا ہی پیاں بھلا توبہ توبہ کہیں بندے ناری گال کر دے شام کو آکھ میں تیری سن گندا جڑی سنے سنا کے نے آئے آئے بریارہ سون جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر کو میں سامنے کھڑایا کہ پوچھ دن میں نہ بچنا میں کو تے دن نال کم میں تے دن نال حال بننے میں کو تے دن نال گال کرنی ہے میں کوئی تے دن نال مشورہ کرنے تے اسماعیل پاک دید چاہ کے اپنے ابے دے نبوت والے چہرے کو دیکھا سی او یار ای آنکھ نبی نبی دے سامنے موجود ہے رسول رسول دے سامنے موجود دے ایک رسول سوال کریں دے بیا رسول جواب دیں دے پیو پتران دی جڑی گال مہار تھائیے اللہ نے کو قرآن کریم دندر بیان فرمائے میرے بھائیو ذرا غور فرماؤ قیمتی وقت توجہ فرماؤ ذرا جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا پترا جی ابا میں خواب وچ دیکھے میں خواب دے اندر دیکھدا تے کو ذبح کریندا ہویا پترا تو جاننے جڑے اللہ دے نبی ہونے جھوٹے خواب نہیں دیکھ سکدے نبی دا خواب بھی اللہ دا حکم ہوندے نبیاں دے خواب دے اندر اللہ دا حکم اللہ دا امر ہوندے میرا پترا میں تیرے کولو پوچھنا حال سنا جڑا خواب میں تے کو دیکھے خواب وچ جڑا دیکھے می تے کو ذبح کریندا ہویا تیری کیا رائے ہے تیرا کیا خیال ہے دس دس ای تے کو اللہ دے نام دا قربان کرنا یا نہ کرا رب دا قربانی منگ گی دیے تو بھی تیار ہے یا کہنا اسماعیل پاک دی عظمت قربان ونجا ہن سن دس ای پتر جواب کیا دیتے سبحان اللہ پتر جواب کیا دیتے یارا اللہ دا قرآن سن جڑے صلاح دے مشورہ تھے اللہ نے قرآن کریم بیان فرمائے نبیاں دے خواب بھی اللہ دا قرآن ہے نبی جھوٹا خواب نہیں دیکھ سکدا نبی خیالی خواب نہیں دیکھ سکدا جمی اللہ دا نبی بے مثل دا بے مثال ہوندے نبیاں دے خواب بھی بے مثل دا بے مثال ہوندن نبیاں دے سوچ بھی بے مثل دا بے مثال ہوندن نبیاں دی سیرت بھی صورت بھی بے مثل تے بے مثال ہوندن اللہ پاک نے دیکھ تک سی قرآن دندا موتی پرو کھڑے انہیں موتیاں دے ہار بنے کھڑے ہیں موتیاں دے ہار اللہ نے کی میں دسائے قرآن دے اندر فرمایا فلم بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام فرمایا فلم بلغا ماہ سایا لفظوں نے غور فرما فلما بلغا ماہ سایا جو خلیل پاک وڈے تھی گئے خلیل پاک دا بیٹا اسماعیل پاک وڈا تھی گیا اپنے ابے دے نال ماہ سایا دولن دے قابل ہو گیا او میاں سن دسائی خالق کائنات نے دسے جڑا اسماعیل پاک اپنے ابے
دے نال دوڑن دے قابل ہو گیا بھجن دے قابل ہو گیا کم کار کرن لگ گیا ہوں ویلے خلیل پاک نے خواب دی ٹھیکیا پر میں نے میرا پترا کال یا بنیا او میرا بیٹا او میرا پترا او میرا سونا بچہ جند جی میں شلک نہیں تتیوان لگی شلک نہیں اوکھا وقت ناوی میرا پترا میں ابے دی سن دسیں جی ابا سناؤ فرمایا قال یا بنیا انی ارا فی المنام او میرا سونا پترا میں خواب وچ دیکھم انی ارا فی المنام میں خواب وچ ڈھدا پیاں نیندر وچ دیٹھے می کیا پر میں انلی اذبحوں کا میں تے کو ذبح کریندا ہویا دیٹھم مسلمانو قرآنی الفاظاں دے غور فرماؤ خلیل پاک نے فرمایا پترا تے کو ذبح کر چھوڑے می جے کہ خلیل پاک خواب نہ دے تے ذبح کر چھوڑے می ذبح تھی ونجے نا خلیل پاک دی قربانی پتر والی تھی ونیا گردن لہ ونیا لیکن کہنا کہنا فرمانے انی اذبحوں کا پترا میں تے کو ڈٹھے می ذبح کریندا ہویا ہن تو حال سنا فنظر ما ذاترا تیرا کیا خیال ہے تیری کیا رائے ہے اے کم اینے کرنا چاہیدا یا نیویں کرنا چاہیدا مسلمان رضا دا دیکھ رضا دا دیکھ خدا دی قسم حضرت اسماعیل پاک نے جواب دیتے پر میں نے میرا سونا ابا جی تو اپنی گال مکمل کر گی دیئے جی ام میرا پترا میں گال مکمل کر گی دیئے ہن میں تیرے جواب دا منتظر ہاں ہن پتر جواب دیتے ابے کو کیا پھر میں قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین حضرت اسماعیل پاک نے فرمائے فرمانے من ابا جی من پترا فرمانے سونا جڑا کچھ اللہ نے تو کو حکم دیتے او کو پورا کرو جلدی کرو دیر نہ لاؤ متن اللہ دی رحمت روس نہ ونیے ابا جلدی کر دیر نہ لاؤ جڑا کچھ خالق کائنات نے حکم دیتے او کو پورا کر ستا جی دنی انشاء اللہ من الصابرین فر میں نے ابا میں بے صبری کہنا کرے سا میں ہاتھ پیر کہنا ہلے سا میں دھار دھار نہ کرے سا ابا تو اللہ دے حکم کو پورا کر میں کو صابرین دی جماعت جو پیسے ابا جگہ رب نے چاہا انشاء اللہ ابا وعدہ تا کرنا میرا وعدہ ہی ہوئی تو اپنا کم پورا کر جے کر میرے اللہ نے چاہا جے کر میرے رب نے چاہا میں کو صابرین دی جماعت وچ پیسوں معلوم تھیا ہتھاں دے کنٹرول اللہ کریم دا اے دل دے کنٹرول وی اللہ کریم دا اے ہتھاں دے پیراں دے کنٹرول وی اللہ کریم دا اے سارا تو لا کے پیراں دے ناخنا تک وجود دے ہک ہک رونگ دے تے قبضہ میرے اللہ کریم دی قدرت دا اے پر میں ابا سیاں میں اللہ دی رحمت تے امید رکھ کے وعدہ کرنا جے کہ میں نے رب نے چاہا میں کو صابرین دی جماعت وچ پیسوں ابا جلدی کر جے کچھ رب حکم دیتے پورا کر اب حکم دیتے یارا پورا کر مسلمانوں ہن سنو اگلا منظر سنو حضرت ابراہیم علیہ السلام نے چھری ظاہر کیتی ہے چھری ظاہر کیتی ہے اج دا بابا ہی میں ہاتھ چاچا وے پتر پہلے سل چاتی کھڑے بابے نے چھری ظاہر کیتی ہے رسی بھی ظاہر کیتی ہے ہن ای اپن تے نہ گالی تھینا پن نبیاں دی گفتگو تھینی پئیے ہن ابا پاک منتظر کھڑے بیٹا سونے دا پہ اسماعیل پاک فرمانے ابا میری بھی عرض ہے یا دس سنو چا
خلیل پاک نے مہان نہ لے جند جیویں دس دس آئی تو کیا آدھے تو دس دس آئی میاں میدان مینا آئے ہون امتحان ہے زمین دو تے پیو پتر گال ہی کھڑے کرن ادو رب دی رحمت دے دروازے کھلن او لوگو سنو سنو جناب حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا فرمایا ابا سائیں میں ماں دا ہک لوگیا سکھ دیاں دا پترا ماں دے کلو کھلدا تے ہسدا ٹریا میری ماں انتظار دے اندر سی میرا پتر ابے دے نال گے ہن واپس والے فرمایا نے ابا میری ایک وصیت ہے جی فرمایا نے ابا میں اے چولا لہا کے تو کو دینا این چولے کو رکھو چا چولے کو رکھو چا این گالو آخر میں جو انہی اللہ دے راہ دے قربان تھیندا پیاں میری ماں انتظار دے اندر سی ہاں بستی پرہار دے دوستاں او ماں کولو پچ کے دیکھ جڑی ماں دا 18 سال دا پتر ٹر گئے رب کعبہ دی قسم عرشاں گزر گئے پلڑی ماں ٹرن کولو آجے دے پھرن کولو آجے دے پر جڑے پتر دی یاد آندی اے او اماں پتر دا چولا چا کے دے دیئے دھیاں کو آدھیو میرا دھیاں اے میرے موئے کھٹڑے دی نشانی ہے اے میرے پتر دی نشانی ہے ماں چولے کو دیکھے انتنیا پہلا دیکھ دیکھے دیدہ ٹھاریں دیئے پتر دے چولے دے گھیرے کو دے دیئے کہیں ویلے بہی کو دے دیئے آخر ماں دی دھار نکلنے دیئے او ہم اپنے پتر چولے کو کٹھا کر کے چم کے اکھیں دے لا کے اپنے پتر کو یاد کریں دیئے اکھیں جو نیر وہیں دیئے ادھے بچڑا شلا قبر دے رحمت تو وسی ہائے ہائے مسلمان ذرا غور فرماؤ ماما دی عادت ہوندی ہے پتراں دے نشانیاں کون رکھیں اولاد والوں توجہ فرماؤ ماما اولاداں دے نشانہ لکئی رکھ دین بر اسماعیل پاک فرمین دے پن ابا ول واپس جو ویسو آخر میری ماں پوچھ سیدھا سائی میری ماں پوچھ سیدھا سائی میں نے پوتر کو جو نار لا گیا ہمیں پوتر نہ آیا فرمایا اللہ کہ این گلوں دیتے مبا بعد وچ وی دا چولا لہ سکدا جڑے ویلے زیبا کرے سو خون دے چھٹے نکل سن میرے چولے دے پوسن ماں جس وقت میں دے چولے کو دیکھ سی چولے دو تے خون دے تھبے جو آن لیک سی میری اممہ دا دل ڈک سی میری اممہ کو جنابی اللہ تکلیف تھی سی ابا سائیاں میں ماں حاجرہ دی تکلیف کو برداشت نیا کر سکدا میرا ابا ہی گلوں چولا پیا دینا پہلے لہا کے ہی چولے کو رکھ دے جنا واپس ہو جائے میری اممہ میں دے نال پوچھے اکا ہے میں پتر دا اللہ کو دے آیا بر پتر دی نشانی چولا چا آیا ہی چولے کو دیکھ چا آندرا ٹھار چا دیدہ ٹھار جا مسلمانو سنو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پترا ایویں کرے سا ایویں کرے سا سونی یار وقت کیا تھیا فرمایا نے ابا جی میری بئی گال ہے تساں وی اپنے کپڑے کنج کے رکھا ہے تاکہ میرے وجود دا خون تہاڈے لباس دے نہ ونجے اے خون آلودہ لباس میری اما دے کول نہ گھن ونجائے مسلمانو عالم دین موجود ہیں ہی گلو نبی صحیح وی فرمائے خبردار جے جانور کو ذبح کرائے جانور دے سامنے چھری کو تیز نہ کراہے خیال کراہے جے جانور کو ذبح کرائے بے جانور دے سامنے ذبح نہ کراہے اے دا جانور بر او کیا مقام ہو سی جنا پتر ستا سی پیو گردن دے چھری رکھ چھوڑی ہو سی پر میں نے ابا سائیں جی بھئی گال ہی میں میرے ہاتھ ہی بدھائے چا میرے پیر ہی بدھائے چا پر میں پترا تیرے ہاتھ کیوں بدھا پیر کیوں بدھا پر میں نے ابا میں میدان چھوڑ کے بھائی سا کہنا این گالو آخر جنے ویلے میری گردن نے چوری رکھے سو ابا جے روح نکل سی آخر ہاتھ تڑپ سن پیر تڑپ سن این بڑا دکلو میں تو کو عربیہ کرے نا میرے ہاتھ دے پیر بد دے مطل خون جا ہاتھ تڑپ دی جا پیر تڑپ دی جا تو نے وجود مقدس کو لگ پوے مطل میں کو رب بھی عدمہ میں جنے شمار کر چھوڑے نبیے مرجڑا بابے دی داری وچ ہاتھ پا کے چہرے دے تھپڑ دیاں مرے دے پیو کو دھکے ماری کھڑے اوندا کیا بن سی نبی فرمائے مسا خود رب فی والد ورید یا رب فی والد اما بابا نراد خدا وی نراد پیو ماں راضی تے خدا وی راضی نہ مصطفی وی راضی ہے میں پوترا ہی نہ کرے سا
پتر اینا کرے سا پر میں نے ابا جی میرے اکھی نویں پٹی چا بدھو اپنے اکھی نویں پٹی چا بدھو نہ میں تو کو دیکھا نہ تو سامنے کو دیکھو پر میں نے پترا کیوں پر میں نے ابا اولاد اولاد ہون دیئے اولاد اولاد ہون دیئے آخر میں سمنے میں کو زمین دے سمے سو تو سامنے کو دیکھ سو میں تو کو دیکھ سا متحبت بیٹے دا نظر نظر دندا ملل پتر دی محبت اولاد دی محبت سونا اتنا غالب تھین دیئے پیو ماں دے پیو ماں اپنی تکلیف برداشت کر سکدے پر اولاد دی تکلیف برداشت نہیں کر سکدا پر میں نے ابا این گلوں متن میرے چہرے تے تساں دیکھو میں تواڈے چہرے کو دیکھاں متن میری محبت تواڈے دل وچ آوے کی نہیں قربانی وچ فرق نہ آ ونجے پر میں نے ابا ایویں کرے سا مسلمان سنو ہن قران خلیل پاک نے فرمایا پتر سم پتر ستے قران دے فرمایا فلم اسلم ودله للجبين جناب حضرت اسماعیل علیہ السلام یارا ایاک اللہ دا نبی پیشانی دے بھار سمگے نہ اتانیان تے نہ مودھیان انہیں پاسے دے بھار ستن انہیں پیشانی زمین دے لگیے اللہ دے نبی نے تیاری کیتی ہے اللہ دے نبی نے تیاری کیتی ہے پتر زمین دے ستا پہ نبی رسول زمین دے ستا پہ بیا اللہ دے نبی گردن دے چھوڑے پیا رکھیں دے خالق کائنات نے آسمان دے دروازے کھول دتے فرمایا آسمان والا تو ستا نہ مارے ہا ابراہیم کو سائیں ابراہیم کو پتر نال پیارے ہی گلوں بوسے دین دے اج دیکھ گنو وہ بوسے دے من والا پتر کو زمین دے سما کے میں رب دی رضا دی خاطر اون گردن دے چھری رکھی کھڑے یارا علماء کرام نے لکھے آسمان دے فرشتے روپن آسمان دے فرشتے روپن پر میں نے بے نیاد اللہ تیری بے نیادی تو قربان نبی کو لزبا پیا کرنے نے نبی کو نبی دے کلو زبا پیا کرنے نے مر چھوڑے گندر دے رکھیے خالق کائنات نے فرمایا او چھری خبردار جکن میں نے اسماعیل پاک دی گردل کو تھوڑی دی خراش دی توئی میں رب جہنم دن نسا دے سا اسماعیل کو دی دیکھ بر پیشانی دن ندہ دیکھ نور مصطفیٰ موجود ہے منے دے کہنا یارو ملنا پوسی میں دے نبی اسماعیل دی نسل وچوں ہیں ہن یا کہنا اے تے قران نال ثابت ہے نا تو درود پڑھ دو میں ایک یاد پڑھنا اے ونگار والا درود نہ تیرا محبت والا پڑھ لوشی اونچی آواز نال ہائے یارا سن اے دا ابراہیم علیہ السلام نے خود دعا منگی ہے اللہ گھر میں بنائی کھا رسول بھیج دے بھیج دی میرے ہی پتر دی نسل وچوں اے نہ صحیح قران ہے اللہ مابارمی صاحب تشریف فرمائیں اللہ دا قرآن پہلا سپارہ ہے چوتھے پانتے دونجھے رکو دی آخری آیاتے دونجھے رکو دی آخری آیاتے سن کیا فرمائے عبدنا وبعث فیہم رسولا منہم رسولا منہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمة ویزکیہم ربنا میرا پروردگارا وباس فیہم بھیج دے اچھا میں مسلمانو بریلی دیوبندی مذہب دو ہٹ کے مذہب دا نہیں جو دو ہٹ کے میں ایک سوال کرے نا خلیل پاک فرمینے پر ربنا وباس فیہم رسولا اے میرا پروردگارا گھر میں بائیں ہوں رسول دا بھیج دے رسول دا چاہی دا دینیا فرمانے اللہ سے گھر میں بڑے نبی تو بنا گھر میں بڑے رسول تو بنا مسلمانوں بھیجا حکم دے جو پہلے موجود ہوئے جو پہلے نبی سے فرمائے جو آدم علیہ السلام کے لگا رہے ہیں پہلے نبی ہم کیوں حضور مقصود کائنات ہیں تمام کارخانے کائنات جن جان ہیں تو رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وسلم جد امجد جناب حضرت اسماعیل پاک زمین دے ستے ہوئے زمین دے ستے ہیں اب دے نگر دن دے چھوڑی رکھ چھوڑیے بر یار آسان جنہ دے چھوڑی چلا میں لگن بر چھوڑی دی کیا جرات ہی چلے ہیں نبی آئی لوہا ضرورا بر بے ادبی دنا کر سکدی آئی خالق کائنات نے فرمایا چھوڑی خبردار نبی آئی
خبردار رسول ای گردن دی جناب گردن دی جلد مبارک خراش نہ دیوی حالانکہ گردن مبارک دی جلد مبارک دو مقام دنیا در شامی اسماعیل دی گردن دی نزاکہ دا مقابلہ نان کر سکدیا چھری چلائیے نے پر چھری چلی نہیں چلی کیوں نہیں چلی آنکھوں چلن نہیں دیتی بولے تے صحیح یار آنکھوں رب چلن نہیں دیتی رب چلن نہیں دیتی معلوم تھی نے ساری کائنات ہوں دے قبضہ قدرت دے اندر ہے جناب حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا ابا کیا وجہ ہے چھوڑے نہیں چلن دے میں اکھی کھولا چا اپنے اکھی بھی کھولا چا کیوں اور میں متن کوئی دشمن مخالف دیکھے پوتر کو زبردستی پیا دی با کرے دا زیبا کرنا پیا ہاتھ پیر جکرے ہویا مطلب کوئی شاک چکرے نسائیا محبت داغدار نہ تھی ونی کھول اکھی اکھی کھول گئن خلیل دا اکھی کھول گئن جتھے نے چھوئے دا نہیں پہ چل دی یارا سوندا سائی اللہ ماں کشفی رحمت اللہ علیہ نے تعریف فرمائے خلیل پاک دے نال پتھا جو پیا وہاں چھوڑی چاہتے میں ہاتھ دے نال کامل کنوں پتھر دے ماریے نے یارا جنہا خلیل پاک نے چھوڑی کو پتھر دے مارے چھوڑی دا لگ گیا پتھر دا ہاں دا لگے پتھر دا نو ٹکڑے ہو گل ایک حصہ او پاسے من پہ بیا حصہ او پاسے من پہ خلیل پاک نے درد بھرے لے جد نال فرمائے او چھوڑی کتنی بے انصاف ہے جنہا جگر اتنا سخت ہے ان دے دا نو ٹکڑے کر چھوڑے نہیں مر میں نے پتھر دے گردن دی نزاکہ دا دنیا دا ریشن دی مقابلہ نہیں کر سکتا ایتھے کیوں نہ چلی چھوڑی عرض کی تھی میں نے دے لیا اللہ میں کو طاقت نے لیا میں تیرے یار نال حال دا بندا میں تیرے یار نال حال دا بندا آکھو رب بلوا سکدے بلوا سکدے نہیں بلوا سکدا رب قادر مطلق ہے کھیر پینا کو بلوا دے تے بلوا سکدے 18 سال دے منہ وچ زبان ہے پر رب طاقت کھس گئی دی بول نہیں سکدا گونگا سری نہ ودے او یار آسان خلیل پاک نے وقت پبان دے بھار بہ کے چھری چا کے ارادہ کیتے چھری گردن دے رکھا اینے چھری اتے آئیے تلے گردن اللہ فرمائے جبرائیل ہن جلتی کر ہن دے نلا میں خانے کے کہنا اترے تے کچھ ہی سو نوری پر عطا فرمائے جلتی کر ویش بھی تم دمبا پکن گھل اسماعیل پاک دے گردن تک چھری نہ پہنچے کیوں میرا خلیل جذبات دے اندر ہے نبوت والی طاقت اے چھری گردن تک نہ پہنچے تو بیس وچ دمبا پکڑ گھن میں نے اسماعیل پاک کو چھری دی دد تلو کڈ گن دمبے کو تلے وچ چھا مسلمانو سنو جے جبرائیل امین ہیں دمبا گھنن اسماعیل پاک کو کڈ گی دے نے دمبا تلے وچ چھا دیتے نے اینو خلیل پاک فرمائے بسم اللہ اللہ اکبر چھری چل پئیے جنہ چھری چلیے خلیل پاک دیتے تلے زمین دے دمبا پھڑک دا پے پتر نال مونڈے دے نال کھیر دا کھڑے جناب حضرت اسماعیل پاک پتر دن ابے دے نال حشاش بشاشن خوش دی عالم دے اندر نبی خوش کھڑے ابراہیم علیہ السلام نے زمین دے دتھے دمہ طرف نہ پے خلیل پاک نے کیا کہ وسونیا حضرت ابراہیم علیہ السلام اٹھن تے رو پن نہ دن بنا بینیا گلا میں دا پتر دی قربانی کرن آیا میں کیا میں دی قربانی تے کو پسند نہ آئی خلیل پاک تجھے بھی ہن تے رن نے ہن اینو یاد نے یار کو سد مارے یار نے یار کو سد مارے وسوں میں وہ سد دی قران دے اندر یار نے یار کو سدے پر میں نے ونا دینا ونا دینا ہوئی ابراہیم او میں نہ ابراہیم علیہ السلام اوے والا واپس والا کیوں پیاروں نے آدھا سائیں کیوں پیا رونے میں دا یارا میں بھی بنا کرنا چاہنا میں دا تیرا امتحان کھلنا چاہنا سونا یارا جرا خواب دکھیں قد صدق ترائیا الا کذالک نجزی المحسنین میں نے یارا جرا خواب دکھیں کو سچ کر دکھائی سچا خدا نہ کچھ جزاوی ہا دینا چانا و یارا سونا اے محبت رشتے ہیں اے محبت تعلق کے رب منگے خلیل پتر چا دیتے رب منگے خلیل پتر
جا دیتے او بستی پیرہار دیں دوستو میں بھی رب دی محبت دے اندر سوال کرے نا اے مسجد